قیامت دا دن ہوئے گا ہر بندہ پریشان ہوئے گا ہر بندہ نفس و نفسی دے عالم دے اندر حضرت آدم پریشان ہونگے حضرت نوح علیہ السلام کہیں دے ہونگے رب نفسی امیر اقیرہ ہر بندہ پریشان دے بے قرار بے چین نظر آئے گا او دی عظمت دے کیا کہنے جڑا کہیں دا ہوئے گا رب امتی امیر اقیرہ ازاد امت محمد دار صلی اللہ علیہ وسلم امیر اقیرہ باتا لمبیا نہ ہو جان انتہائی مختصر وقت اج میں عرض کرانگا اہل بیت ولادت اندر انہ نسانی آؤ انہ عظمت والے ستارے آنا انہ دی عظمت دا تذکرہ کرانگا جنہ دیواری باز ناسبیت عجیب رنگ تھین دینے امیر اقیرہ پاک مخالفت دے اندر عجیب و غریب جیا رنگ بھر دینے امیر اقیرہ میں دسنا چاہنا جس طرح اہل بیت سکنا عظمت دسان والے امیر اقیرہ جس طرح اہل بیت نصب عظمت دسان والے امیر اقیرہ جس طرح اللہ دے پاک پیغمبر دے امیر اقیرہ بنو حاسم دے وچوں یہ نکلن والے پھول دے کلی آؤ عظمت دے سان والی آؤ حضرت عباس دے جگر بارے امیر اقیرہ آل عباس آل عقیل امیر اقیرہ آل جعفر عظمت دے سان والے امیر اقیرہ اسے طرح اہل بیت ولادت عظمت دے سان والے اج میرے بعد پیغمبر علیہ السلام میرے آقا امیر اقیرہ کون پیغمبر بس زہاد چہرے والا واللیل دیا کالیا زلفاں والا علم مسرح لکا صدرک دے سینے والا مازا غلبا سارو وما تغا دیا کھیا والا وما رمیتا از رمیتا دے حتاں والا امیر اقیرہ کون پیغمبر اچھی سان والا اچھی آن والا بھلے بھاگ والا بھلے راج والا اولاد لگے آتی بڑی لاج والا میرے بعد پیغمبر علیہ السلام میرے آقا امیر اقیرہ اس طرح چل دینے امیر اقیرہ منو قرآن یاد آیا وہاں قرآن تیری عظمت تو صدقے سونے اقیرے چلن تو صدقے لا اقسیمو بیہا البلد امیر اقیرہ الفاظ تے غور کرنا میرا پیر رانا عمر صاحب مسجد دے اندر آئے ہو تے اندر آ جاؤ میرا پیر رانا یاسر باہر بیندہ تک کوئی نہ صحبہ صاحب باہر بیٹھے آ نید آ جائے گی میرا دل کردہ قریب آ جاؤ اج قریبیاں دیا گلاؤ اج اونا دیا گلاؤ امیر اقیرہ جڑے قریب تر نے اللہ مودتا بالقربا امیر اقیرہ قریبیاں دیا باتا قریبیاں دا تذکرہ حاجی محمد شفیق صاحب توجہ صرف میری طرف توجہ صرف میرے وال میں اج چانہ اقرار کر دیتا جائے اظہار